التي فضلت على نساء العالمين وجعلنا من الباقين على مصاب الحسن والحسين وتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال سكلين وهم أئمة المشرقين وهداة المغربين صلوات الله عليهم ودامت النيران. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید وهو اصدق القائلین وقولہ الحق. بسم اللہ الرحمن الرحیم. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. حضرات گرامی، سادات مومنین، السلام علیکم. تحفہ یا علی مدد 5/12/14 توڑا میرا اتھے ہونا قبول فرماون. ہر علیم ولی اللہ پڑھن والے ماتمی عزادار دے بار میں آقا محافظ ہوں. میں ناچیز نے اس ویلے جناب کی خدمت ویچ قرآن مجید فرقان حمید 22واں پارہ سورہ احزاب دی آیت نمبر 33 مشہور آیت تطہیر دی تلاوت کا شرف حاصل کی. آیت تطہیر دا ترجمہ غور نال سنو. ماں سوائے اس کے کہ نہیں، صرف اللہ نے یہ ارادہ کر رکھا ہے اے اہل بیت رسول، اللہ تم سے ہر قسم کے رجس کو، ہر قسم کے گناہ کو، ہر قسم کی نافرمانی کو، ہر قسم کی خطا کو، ہر قسم کی غلطی کو، ہر قسم کی پلیتی کو تم سے ایسے دور رکھے گا جیسے دور رکھنے کا حق ہے. 368 چک آلیو سیدو مومنو شیعہ سنی بھائیو، یہ آیت تطہیر پنجاں دی شان چ نازل ہوئی. اینا دے نزدیک نجاست نہیں آ سکتی، لہذا ماہ رمضان دی 15 دی رات نو امام حسن مجتبی علیہ السلام دنیا تے نازل ہوئے. یہ پاک ہستیاں دنیا تے نازل ہوندیاں نے، ظاہر ہوندیاں نے. یہ پنجاں دا دنیا تے نزول ہوندا ہے. جیڑا کوئی آکھے 5 ساڑی طرح دنیا تے ہوندے نے، او دی ماں تے لعنت ہے. 3 ہجری 15 ماہ رمضان دی رات شہزادہ امن امام حسن پاک نازل ہوئے. چوکالیو منو ایک بھائی جی بندہ کہنے لگا یہ نازل ہون دیاں گلاں تسی ملنگا کولوں شروع کیتیاں نے، ملنگا نے. تو میں کہا اگر میں پاکاں دا نازل ہونا قرآن چ وکھا دیاں، پھر قرآن پاکاں دا ملانگے تو بھی ملنگ ہو جا. سورہ تغابن آیت نمبر 8 میرے خالق دا قرآن، میرے مولا دا فرمان. سجنا چھوٹی موٹی نہیں، کچی پکی روٹی نہیں، رب دا قرآن. بسم اللہ الرحمن الرحیم. فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا. اللہ فرمایا ایمان لاؤ اللہ پر، رسول پر. والنور الذی انزلنا، اس خاص نور پر ایمان لاؤ جس کو ہم نے نازل فرمایا. سورہ اعراف دی آیت نمبر 157. بسم اللہ الرحمن الرحیم. واتبعوا النور الذی انزل معہ. اللہ فرمایا مومنوں نے جڑے مصطفیٰ دی پیروی کردے نے، صرف مصطفیٰ دی نہیں بلکہ اس کے ساتھ اس خاص نور کی پیروی کرتے ہیں جس کو مصطفیٰ کے ساتھ نازل کیا جا چکا ہے. تفسیر البرہان اور تفسیر الثقلین بزرگوں معصوم فرمایا وہ جو نور نازل ہوا وہ ہم اہل بیت کا نور ہے. 2 آیتاں نے. تیسری آیت سورہ یاسین دی آیت نمبر 36. سورہ یاسین بندے مارن نہیں آئی، اللہ نے سمجھنے واسطے نازل فرمائی. بسم اللہ الرحمن الرحیم. سبحان الذی خلق الازواج کلھا مما تنبت الارض ومن انفسہم ومما لا یعلمون. خالق فرمایا پاک ہے وہ ذات اللہ جس نے جوڑے بنائے نباتات سے،
پاک ہے وہ ذات اللہ جس نے جوڑے بنائے نباتات سے، اجی میں پپیتا پپیتی، وَمِنْ أَنفُسِهِمْ، اللہ نے جوڑے بنائے انسانوں سے، وَمِمَّا لَا يَعْلَمُونَ، اللہ نے کچھ ایسے بھی جوڑے بنائے جنہیں دنیا نہیں جانتی، یہ جوڑے آل محمد دے جوڑے نے۔ 368 چک گاف بے ڈالے ہو، میں قرآن سامنے میرے گاف بے آلے ہو، دعا ہتھا تے قرآن باوضو کھڑا ممبر تے کوڑے تے لانت ہے، جھوٹا بندہ افلے دے یار نہ اٹھے۔ انوار القلوب کتاب، انوار القلوب کتابت میں گناہگار خطن پڑھیا، امام حسن مجتبیٰ دی خدمت میں جناب فروا سلام اللہ علیہ تشریف لے آئیا، تسی نواسہ رسول ہو، میرے شوہر ہو، مینوں پتر چاہیدا، پنڈ والے میں کتابت گناہگار خطن پڑھیا، امام حسن مجتبیٰ نے فروا دے موڈے تے ہاتھ رکھیا، امیر قاسم نازل ہو گئے۔ علی حق، علی حق، علی حق، علی حق، علی حق، علی حق، علی حق۔ امیر قاسم جناب امیر قاسم امام نہیں، جو کہا لیا اس خاندان دے جڑے امام نہیں وہ بھی نازل ہوندے نہیں، امام کیوں نہیں نازل ہو سکتا؟ میں تینا تا پڑیاں پاکاں دے نازل ہون تے چوتھی آئے 28 پارا سورہ طلاق آیت نمبر 10 اور 11، یہ پاک نازل ہوندے نے، ملنگی نہیں قرآن ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، قد انزل اللہ علیکم ذکر الرسول، اللہ فرمایا خالق نے تمہاری طرف رسول نازل فرمایا۔ 4 آیتاں پڑھیاں پاکاں دے نازل ہون تے 5 پاک دے صدقہ 5ویں یاد بھی سنو، 27واں پارا سورہ حدید آیت نمبر 5، قرآن سنو، قرآن سنن دا سمجھن دا موسم۔ بسم اللہ الرحمن الرحیم، انزل الحدید فیہ باس شدید ومنافع للناس، اللہ فرمایا ہم نے لوہے کو نازل فرمایا۔ پنڈا دے لوہے دی بارش تے نہیں ہوندی، لوہے دی بارش ہوئے سارے لائٹ اسپتال چ پئے ہون، اے کیڑا لوہا ہے جڑا نازل ہویا؟ معصوم فرمایا وہ ایک ہی لوہا تھا جو نازل ہوا، ذوالفقار حیدری۔ شیعہ بیٹھا ہے، سنت سنا میرا بیٹھا ہے، پنجتن پاک دے بارے، علی اور اہل بیت دے بارے اپنا عقیدہ کمزور نہ کری، مفتی دے فتوے نال اپنے عقیدے نو زنگ نہ لائی کہ ساڈی طرح دنیا دے اندر نہیں۔ مولا علی واسطے تلوار نازل ہوئی، حسنین کریمین سیدین طیبین شریفین نورین واسطے جنت وچوں جوڑے نازل ہوئے۔ مسلمانہ جنہ دا اصلہ نازل ہوندا، جنہ دے پاؤں والے کپڑے نازل ہوندے نے، کملی ماں دیا پتر آپ نازل کیوں نہیں ہوندا؟ جنہ دے پاؤں والے کپڑے نازل ہوندے نے، حیدری حیدر حیدر انہاں دے پاؤں والے کپڑے نازل ہوئے، انہاں دے جنہاں دے کپڑے نازل ہوندے نے، جنہاں دا اصلہ نازل ہوندا۔ میں 5 آیتاں پڑھیاں قرآن وچوں کہ 5 تن پاک، میں بزرگوں 5 آیتاں پڑھیاں 5 دنیا تے نازل ہوئے نے۔ یہ جڑا آکھے ساڈی طرح ہوندے نے وہ قرآن دے خلاف گل کردا، یہ بندہ کہندا نہیں نہیں یہ انساناں واسطے ہی آئے سن، یہ کیویں ہو سکدا بغیر نطفے دے دنیا تے کوئی آ جائے بغیر نطفے دے؟ حضرت آدم علیہ السلام کیڑے نطفے نال دنیا تے آئے نے؟ جناب حوا سلام اللہ علیہ کس نطفے نال دنیا تے آئی؟ عیسیٰ علیہ السلام کس نطفے نال دنیا تے آئے؟ پینڈا نے عیسیٰ کون جن نے سر رکھنا قائم آل محمد دے قدماں، جس دا مقتدی نطفے دا محتاج نہیں، اگلو باقی دیا پترا او دا امام نطفے دا محتاج کیوں ہو سکتا؟ علی حق، علی حق، علی حق۔ یہ 5 ہستیاں انہاں دا نزول ہویا، انہاں دا ظہور ہویا، کیونکہ نور جمدا نہیں، نور ظاہر ہوندا۔ ایسے واسطے بہار الانوار کتاب، بہار الانوار جلد نمبر 53 صفحہ 248
ताली वर्गे दे सज्जे पासे तुहाडे मेरे 11वें इमाम हजरत इमाम हसन अस्करी अलैहि सलाम, तुहाडे मेरे 11वें शहनशाह विलायत इरशाद फरमाते हैं कायम आले मोहम्मद दे वालिद गिरामी। कायम को कायम क्यों कहते हैं? जो हर शख्स के सर पर कायम हो। 11वें शहनशाह पाक इरशाद फरमाते हैं इन्ना माशरल असियाल सननुहुमल फिल बतून व इन्नमा नुहुमल फिल जुलूब ला नखरतुन अरहाम लना नूरुल्लाह। तुहाडे मेरे 11वें इमाम फरमाते हैं हम अहले बैत माओ के पेटों में नहीं होते, हम माओ के पहलुओं में होते हैं। वला नखरुजु मिनल अरहाम, फरमाया हम रहमों से नहीं निकलते, ले अन्ना नूरुल्लाह, क्योंकि हम तो अल्लाह का नूर हैं, हम नाजिल होते हैं। एक ऐसी दलील देन लगा जिदे तो कोई वड्डे तो वड्डा बूली मौलवी भी इनकार नहीं कर सकता। हाँ हाँ आखे सी पाकां दे या जेड़ा पंजां दी बराबरी करे वो बूली होई है, मैं कदों नहीं इंसान समझना। नमाज़े जनाजा पढ़ दियो जेड़े चुप बैठे थे कदी नहीं मरिया कोई। अच्छा 5 तकबीर नमाज़े जनाजा, जेड़े 4 वाले बैठे हो सुन लो। मेरे अहले सुन्नत भाई असी शिया जेड़ा 5 तकबीर नमाज़े जनाजा पढ़ने अहले सुन्नत भरावां दी इस्तकलाल शाह दी जिद तो नहीं पढ़ते। ये 5 तकबीर क्यों पढ़ने हैं? 5 तकबीर नमाज़े जनाजा 5 नमाज़ां दे बदले च ने। रोज़ दियां 5 नमाज़ां वाजिब ने ना, बंदा मर जाता उस दिन दियां नमाज़ां 5 नमाज़ां दे बदले च 5 तकबीरां पढ़ने। जे रोज़ दियां नमाज़ां 4 ने ते 4 ते टिकिया रहो। जे रोज़ दियां वाजिब नमाज़ां 5 ने ते तकबीरां भी 5 पढ़िया कर जनाजे दी। तेरी किताब है अहले सुन्नत पाई ए तारीख कामल है पहली जिल्द सफा 47 है। ਉਹਦੇ ਚ ਲਿਖਿਆ ਜਦੋਂ हज़रत आदम अलैहिस्सलाम ਦੀ ਵਫਾਤ ਹੋਈ ਤੇ सल्लल्लाहु अलैहि शीस हज़रत आदम ਦਾ जनाजा जनाबे शीस ने पढ़ाया वा सल्लल्लाहु अलैहि 5 तकबीरात ते 5 तकबीर नमाज़े जनाजा पढ़े। मेरे भरावां दी किताब कंजुल माल बाबुल जनाइज च लिखिया है पाक मुस्तफा दा विसाल होया ते अब्बास बिन अब्दुल मुतलिब ते मौला अली पाक ने जनाजा पढ़िया ते 5 तकबीरां पढ़ियां। पहले नबी दे जनाजे ते भी 5 तकबीरां, आखिरी नबी दे जनाजे ते भी 5 तकबीरां। और इब्ने माजा सियासता दी किताब है ते सौदा तुहानू पता मेरे कोल नकद हुंदा, मैं उधारी कदी गल कीती नहीं। जे कोई अजादारी दा मसला चाहे ते तां भी मैं हवाला देना, कोई अली वलीला दा मसला तां भी हवाला देना अपने काम ते किसी ते एहसान नहीं है, मेरी ड्यूटी है। ते मैनू सिर्फ तुहाडी दुआ दी लोड़ है, तुहाडी मुहब्बत है तमगे वाली, मैनू सिर्फ दुआ चाहिए है। अलम दे थल्ले दुआ कर लो, यही मेरा तमगा है। सलवात बड़े बाबा जब बुलंद अर्ज करा दा ये तुहाडी सईदा मोमना दी मोहब्बत है, मैं इनकार नहीं कर सकिया। कंजुल माल दा हवाला दिता है इब्ने माजा सियासता दी किताब है। मदीने च कोई बंदा मर गया, फौतगी हो गई ते ज़ैद बिन अरकम रज़ी अल्लाह तआला ने बुजुर्ग सहाबी नमाज पढ़ाई ते 5 तकबीरां पढ़ियां। लोका ज़ैद बिन अरकम रज़ी अल्लाह तआला ने पूछा तू 5 तकबीरां क्यों पढ़ियां? कहंदा काना रसूल युकब्बिरु हा, कहंदा मैनू रब्बे काबा दी कसम रसूल 5 तकबीरां पढ़दे सन। रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जदों रसूल 5 तकबीरां पढ़दे ने ते गुलाम रसूल उन भी 5 पढ़नी चाहिए। तिरमिज़ी शरीफ विच भी 5, अब मुसन्नफ इब्ने अबी शैबा किताब मेरे कोल दे च भी 5 तकबीरां। ये असी शिया 5 तकबीर नमाज़े जनाजा पढ़ना। जेड़े 4 पढ़ते हैं मेरा अब्बा भी पढ़ाता रहा 4 तकबीरां कोई 28 साल। जो मेरे अब्बा जी दूजे पासे सन ना तरावियां पढ़ाते सन, फिर तो अलामा ताजुद्दीन हैदरी तरावियां तलाक दी मैनू छड्डी दाढ़ी ते हत्थ रखिया जी मुठ तो बाद कटा छड़ी नाम मुराद मैनू भी तरीके खान वाला सरबाद बड़े बाबा जो बुजुर्गों मौला हुसैन पाक के दर्शन होए बेदारी जियारत हुई। मौला हुसैन बादशाह अपने वीर गाजी अब्बास समेत जियारत कराई। उदों बुजुर्गों ने पता लग गया जी मैं इमामत पे हंडाना कूड़ी। मेरे बुजुर्ग अलामा ताजी ने हाजरी कहते सन पुत्रा जो मैं उत्थे जनाजे पढ़ाता रहा ना तो उत्थे असीं दुआ मंगते सन ले आइए ना मैयत ना ज़करा ना वाउनसा ना गायब ना हाजिर ना साडे गैब नूं बख्शदे शाहिद ना गायब ना साडे हाजरां नूं बख्शदे गैबां नूं बख्शदे जिहड़े टुर गए ने उन्हां नूं बख्शदे।
جڑے کھلوتے نے انہوں بھی بخش دے، مذکراں نوں بخش دے، مونساں نوں بخش دے، بابیاں نوں بخش دے، مائیاں نوں بخش دے، مرداں نوں بخش دے، عورتاں نوں بخش دے۔ ابا جی آکھیا پاکاں زیارت کرائی تے پھر مینوں سمجھ آئی یہ جڑا گھنٹے دا اگے فائل آیا وہ واسطے تے اسی دعائی نہیں منگتے، کہدا جنازہ پہ پڑھ لیں آندے نے ادو ہی میں چھڈ کے شیعہ سلوات بڑے بابا سے بلا درد کرا محسوس نہ کرنا شیعہ سنی پائیو جڑا کہ جنازہ بندہ تیار کر کے جنوں اگے لٹایا ہوندا او دے واسطے کسی اور مذہب دعائی کوئی نہیں سوائے شیعہ دے۔ آج جڑی 5 تکبیر پڑھنے 5 تکبیر تو پہلے اس خاص میت واسطے دعا مانگنے جنہوں نوا دعا کے اگے کفن پڑھا کے لٹائے ہیں۔ اللہم انا ھذا عبدک و ابن عبدک، یہ 5ویں تکبیر تو پہلے دعا ہے۔ اللہم انا ھذا عبدک و ابن عبدک و ابن امتک نظربک وانت خیر منزول بے جنازہ سنانا پیا پڑھان نہیں لگا۔ تے پنڈ والے دا مانا کی ہے جنازے دا، جنازے دی دعا دا جڑی 5ویں تکبیر ہے شیعہ پڑھنے اللہم انا ھذا عبدک، یا اللہ تیرا بندہ وابن عبدک تیرے بندے دا پتر ہے، وابن امتک تیری کنیز دا بیٹا ہے، نازل بکا یہ تیری طرف نازل ہو رہا ہے۔ اسی مردہ مومن نو کہنے نازل ہو رہا ہے، مومن نازل ہو سکتا ہے، حسن مجتبی نازل کیوں نہیں ہو سکتا؟ امام حسن پاک دا نزول ہویا، رہبر عالم اسلام آگئے، خمینی کی کتاب شرح دعائے ساہر 93 برکے دے کھبے پاسے 17ویں سطر، انہاں کو پوچھیا کہ تسی بہت بڑے مجتہد ہو، اہل بیت کی شان بیان کرنا کہ بے شک میں بہت بڑا مجتہد ہوں، میں معصوم تو نہیں۔ آگئے خمینی کہنے نے کلکم نازلون ملت حکیم علیم، میں پنجل پاک کی شان کیسے بیان کروں، یہ سب کے سب قرآن کی طرح نازل ہوتے ہیں۔ ایسے واسطے شیعہ سنیوں میں عرض کیتا ماہ رمضان یا بابرکت کھڑیاں معصوم فرمایا بدبخت انسان ماہ رمضان گزر جائے دے سر تے گناہ باقی رہ جائے۔ ماہ رمضان دا پہلا عشرہ جڑا ہے وہ رحمت دا ہے، دوسرا عشرہ بخشش دا ہے، تیسرا دعا دی قبولیت دا ہے۔ ماہ رمضان بڑا بابرکت، ایسے ماہ رمضان ہے امام حسن پاک دی آمد ہوئی، بابرکت مہینہ تو انہاں واسطے زیادہ برکت آلا جڑا ٹائم تے روزہ افطار کر دیں، پہلے پڑھ دیں نہیں۔ کہ سورہ بقرہ شریف چلا فرمایا ثم اتموا الصیام الی اللیل، اللہ فرمایا روزے کو پورا کرو رات تک، ثم اتموا الصیام الی اللیل، لیل آندے نے رات نو، انا انزلناہ فی، ہم نے قرآن نازل کیا شام و شام، اور لیل کوئی شاید ہے، ہم نے قرآن نازل کیا قدر کی رات، شام و شام نہیں، جی میں قرآن شام و شام نہیں، قرآن رات نازل ہویا، روزہ بھی رات تک پورا کرنا۔ انا انزلناہ فی لیلۃ القدر، عزیز مذہب شیعہ خیر البریہ 10 منٹ پہلا بند کرنے ہیں، 10 منٹ بعد افطار کرنے ہیں تو رات ہو جاندی، تے قرآن دے مطابق ساڈا روزہ جڑا سی افطار کرنا، یہ نہیں کہ بندہ پھن کے پھوک مار کے کہ اللہ توجہ ہے۔ مشکات شریف ہے، مشکات شریف تراویاں ہے کوئی نہیں، میں بابوزو کھڑا ممبر تے میرے منہ بھی روزہ ہے، میرے ساتھیوں دا بھی روزہ ہے، ڈرائیور دا بھی ہے، سید بادشاہ دا بھی روزہ ہے، میرے منہ روزہ ہے تے بابوزو کھڑا تے قرآن سامنے، غازی عالم گواہ ہے، کوڑے تے بار بار ہے، پاک مصطفیٰ 13 سال مکے 10 سال مدینے تبلیغ کی تھی، نبی پاک صاحب اللاغ 13 سالہ تبلیغ کی تھی، قرآن دے نزول دا ویڑا 13 سال 23 سال، 13 سال مکے تے 10 سال مدینے، قرآن دے نزول دا پورا جڑے مدت ہے نزول دی مدت ہے 23 باندی، 13 سال مکے 10 سال مدینے، بابو کھڑا تے منہ روزہ تے قرآن تے دونوں ہاتھ رہن، پاک رسول دی 23 سالہ تبلیغی زندگی ویچ پاک نبی نے ایک دن بھی ایک رات بھی با جماعت تراویح شریف پڑھی ہوئے میں مذہب شیعہ چھڑ دینا۔
توجہ ہے یہ تراوی شریف تسی پہ کہیں ہو تراوی ہوئے تو روزہ نہیں کیا جی کوئی تراویہ نہ پڑھے تو روتا تو تراوی ہے ہی کوئی نہیں نوافل ہے نہیں مذہب شیعہ چ نفل 1000 نفل ہیں وہ اسی ماہ رمضان پورے کرنے ہوں نے جڑیاں لیلۃ القدر دیاں راتاں نے وہ 100 نفل بن جاتے 300 بن جاتے باقی نوافل ہے نہیں اور جمع کریے تو 700 بنتے ہیں 1000 نفل ضرور نے نفل جنہیں مرضی پڑھ 1000 دی بجائے 2000 بھی پڑھ پر کسی با جماعت عبادت تراوی شریف نامی دا حضور دی زندگی تعلق کوئی حضور نے با جماعت تراوی پڑھائی نہیں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بھی نہیں پڑھائی حضرت عمر دا بھی ادھا دور لنگ گیا بخاری شریف میرے کول ہے کہ بابو قیامت لائے ادھا دور لنگ گیا حضرت عمر دا تو نہ ویکھیا مسیح بندے ٹاواں ٹاواں نماز پہ پڑھ دینے تھے حضرت عمر نے ابئی بن کعب نو اگے کھلا رہا ابئی بن کعب انہوں اگے کھلار کے پیچھے کھلانا ہے جتھے اگلا مریا تسی بھی مرو صلوات پڑھے بابا دا بلندہ تے حضرت نے آپ نہیں پڑھیاں دوسرے دن آئے تے ویکھیا لوگ تراوی پہ پڑھ دینے تراوی چھت تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا بخاری شریف میرے کوڑے بابو قیامت لائے صفحہ 224 حضرت عمر کہیں دن نعم البدعۃ ھذہ بدعت تراوی پر چنگی بدعت پر چنگی بدعت اور چلیا جے تراوی شریف رسول دی سنت ہوندی تے رسول دی سنت نو بدعت کہنا لگا شیعہ وہ کام کر دینے جڑا رسول نے کیتا ہے آل رسول نے کیتا ہے حضرت آلے سارے کام اسی نہیں کر سکتے آئی ہم سوری صلوات پڑھیں بابا دے بلندار دے با جماعت تراوی شریف حضرت نے شروع کی تھی اسی طرح 4 تکبیر نماز جنازہ تے بھی کٹھے ہیں حضرت عمر نے کیتا ہے تے ازی کہنے ہیں دین تے نازل ہویا رسول تے رسول حلال حرام کر سکتے ہیں یا وعدہ کاٹا کر سکتے ہیں کسی اور تے اختیار ہی کوئی نہیں حضور بھی وہ بھی اللہ دے حکم نہ الصلاۃ خیر 9 بھی حضرت نے شروع کی ہے بعد جماعت تراوی شریف بھی حضرت عمر رضی اللہ تعالیٰ کی 4 تکبیرات سارے کٹھیاں بھی حضرت نے کیتا ہے اور بھی بڑے بڑے کام حضرت نے دین چ شروع فرمائے جڑے ڈیرے ہیں تو کوئی سید دسن دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ ولایت آدم علیہ السلام دے جنازے تے 5 تکبیراں رسول دے جنازے تے بھی 5 تکبیراں اور زید بن ارقم 5 تکبیراں پڑھی یا آخری تکبیر تو پہلے ایسی ہے دعا مانگنے ہیں نازلہ بکا یہ تیری طرف نازل ہو رہا ہے توجہ ہے یہ تو سوال کیتا تو میں جواب دے دیتا ہے با جماعت تراوی شریف دا کدھر وجود کوئی نہیں یہ مریساں لگیاں نے مسیحت وچ قرآن دی یا لمن تعلمون جانے اور کوئی شے سمجھ نہیں پئی یہ مولوی دی سازش ہے پورا سال جڑا بال ٹاکے نہ چڑھے صلوات پڑھے بابا تے بلندار اگر تراوی شریف پڑھنے نہیں آیا آدھے نے روزہ قبول نہیں یہ روزے نال تے دا تعلق ہی کوئی نہیں اونجی تعلق ہی کوئی نہیں کسی قسم اسی نوافل پڑھنے آئی شیعہ روزے دی افطاری بھی رات تک لے سماتی مسیام عید اللہ روزے کو پورا کرو رات تک مشکات شریف حدیث ہے نبی پاک فرمایا اذا اکبر اسواد الہا ہونا فافتر مشکات شریف حضور فرمایا وَأَدْبَرَ اللَّيْلُ الہا ہونا نبی پاک صاحب اللہ کے ارشاد فرمایا جدو سیاہی جڑی رات دی سر دے اتے آ جائے تے سرخی جڑی یہ ختم ہو جائے تو اس ویلے روزہ افطار کرو یہ دوسری حدیث رسول تے تیسرا موتا امام مالک کے اہل سنت امام مالک کتاب صوم چ شیعہ سنی بھائیو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اے مغرب دی نماز پڑھ کے روزہ افطار کر دے سن ساڑی شیعہ دیاں کتاباں چ میرے مولا علی مشکل کشا مغرب دی نماز پڑھ کے روزہ افطار کر دے سن تے لڑن دی لوڑ ہی کوئی نہیں شیعہ سنی پائی نے جڑا انہاں واپس لڑائے غیر ملکی ایجنسیاں دا بندہ کٹھے بہنا چاہیے تے مغرب دی نماز پڑھ کے روزہ افطار کر تو عمر تے عثمان دی سنت تے اسی حیدر کرار دی سنت توجہ ہے واحد
ہستی ہے کائنات میں امام حسن مجتبی کہ 15 ماہ رمضان وچ جدے نازل ہون دی وجہ تو قیامت تک کیکا کرنا سنت رسول بن گیا. امام حسن مجتبی علیہ السلام تو پہلے عقیقہ کوئی نہیں سی. جڑا عقیقہ کیتا جاندا ہے سنت رسول اس ویلے بنیا جدو حسن پاک دی آمد ہوئی. تے پھر ڈالو میری کیا مجال میں امام حسن پاک دی شان دساں. اے میرا امام حسن وہ امام ہے جڑا امام حسین دا بھی امام ہے. حسن پاک دنیا تے آئے نے پاک رسول تشریف لے آئے. امام حسن مجتبی نو اپنی زبان چسائی اپنی پنڈ والے ایک جگہ بندہ مجھے کہندا حیدری صاحب تسی مناظرے کیتے نے تسی بڑی تبلیغ کیتی ہے اسی ماننے پر ایک روایت تانوں سنانے میں کہا سناؤ. کہندا فلانا بندہ بڑا عالم ہے فلانا بندہ بڑا عالم ہے. میں کہا وہ کیویں جی؟ آخر جیسے پیالے چ رسول نے پیتا اسے پیالے چ اونے پیتا. میں کہا جیسے پیالے چ رسول نے پیتا او دے چ اونے پیتا او دے عالم کوئی نہیں تے جیسے حسن مجتبی نے رسول دی زبان چوسی ہے. اس حسن مجتبی دے علم دے کیا کہنے. بادشاہ روم نے شامی کو سوال پوچھے شامی کو سوال پوچھے ٹھوس ہو گیا توجہ ہے. جواب کنے مانے سا اے بندے نو ٹوریا جا حسن مجتبی کو سوالاں دے جواب لے کے آ. ہے دشمن سی پر جاندا ہے سی علم میں سے کروں ہی ہوندا ہے علم میں سے کردا ہے. ایک بندہ جو بھر کے کر لیا نے پہلے بھر کے سمجھ دیو وہ بندہ مدینے آیا امام حسن مجتبی علیہ السلام مدینے داخل ہوندے بدتمیزی کرنی انہیں شروع کر دی. امام حسن پاک نے ارشاد فرمایا کپڑوں سے تو مجھے مسافر لگتا ہے پیاسا ہے تو پانی پلاؤں بھوکا ہے تو کھانا کھلاؤں کپڑے کہیں تو نیا لباس دوں سواری کمزور ہے تو نئی سواری دوں پیری ڈیک کے کہیں جنہیں منو کلیا او دی ماں تے لعنت ہے پہلے منو ولی اللہ پڑھا. اگر میں تے نہیں گستاخی کیتی ہے تے تسی بڑے پیار نال گفتگو فرمایا تم پتہ نہیں کیدا پتر ہے میں زہرا دی اولاد ہوں. دس کادے واسطے آیا کہندا بادشاہ روم نے سوال پوچھے شامی نو نہیں آئے میں نا نہیں لینا تانوں پتہ کی گل کر نہیں نا نہیں لینا. ہاں جدے نا دا مانا ہی پونکن والی کتی ہوگا کیوں نہ لئیے. ہاں ممبر پاک نال میں روزہ رکھے ہیں صلوات پڑھیں بابا سے بلند آرد کرا اگر بادشاہ روم کو بادشاہ روم نے پوچھا ہے زمین کے کیڑی جگہ ہے جڑا آسمان دا درمیانہ حصہ ہے. پہلا سوال. دوسرا سوال زمین تے کیڑی جگہ ہے جتے ایک دفعہ سورج دی شعاع پئی ہے مڑ کے نہیں پئی. امام حسن مجتبی فرمایا او دریائے نیل دا پیندا ہے. جدو موسیٰ علیہ السلام اللہ دے نبی دریا پار کرن لگے دریا نو سوٹا ماریا موسیٰ نبی تے پانی ادھا ادھر ٹر کے ادھا ادھر درمیان بھی جو جگہ خالی ہوئی تو موسیٰ گزر گئے سنے اپنے رضی اللہ رحمت اللہ تے دریا پار کیتا پھر پانی آپس سے مل گیا. جدو دریا پار کر رہے سن اس ویلے ایکو دفعہ سورج دی روشنی دریائے نیل دے پیندے چ پئی مڑ کے نہیں پئی. دوسرا سوال یہ زمین تے کیڑی جگہ جڑا آسمان دا درمیانی حصہ ہے. امام حسن مجتبی علیہ السلام فرمایا زمین تے کیڑی جگہ پوچھنا جڑا آسمان دا درمیانی حصہ بندا. میرے حسن مجتبی امام فرمایا او خانہ کعبہ ہے کعبہ بیت اسی اہل بیت. پھر سوال پوچھا گیا زمین اور آسمان دے درمیان فاصلہ کتنا ہے. بھائی رمضان ہے نا میں کہنا مولا حسن پاک دا تعارف ہو جائے. فرمایا زمین اور آسمان دے درمیان امام حسن پاک فرمایا اتنا فاصلہ ہے مظلوم دی آہ تے اکھ دی روشنی پہنچ جاندی. پھر سرکار کو پوچھا گیا زمین تے وہ کیڑے جاندار ہیں جڑے ماں دے پیٹ چوں نہیں آئے. مولا حسن پاک فرمایا وہ 7 ہیں. حضرت آدم علیہ السلام ماں دے پیٹ چوں نہیں آئے. جناب حوا سلام اللہ علیہا حضرت اسماعیل دا دنبا صالح علیہ السلام دی اونٹنی کان اور جنہیں قبیل نو دسیا سی دفن دا طریقہ تے سب تے شیطان صلوات پڑھے بابا تے بلند آرد کر
یہ سات جاندار جڑے یہ ماں کے پیٹ چ نہیں آ یعنی امام حسن پاک کو اور بھی سوالات ہوئے امیر کائنات کے دور میں ہی ایک بندہ کمرے چایا مولا نے پوچھا مولا تواڈے کول سوال کرنا ہے امیر کائنات مولا علی علیہ السلام فرمایا جی تو کمرے میں داخل ہویا دروازے تے دو شہزادے نہیں ڈٹھے دل کرے مسئلہ حسن مجتبیٰ کو پوچھ دل کرے حسین کو پوچھ کہندا بچے نے فرمایا حجت خدا ہے اتنی دیر میں سوالی قریب آ کے کہندا مولا میں مسئلہ تواڈے کول کی پوچھنا ہے جس بندے نے حج دا احرام بنیا ہوئے احرام حج دے وکھرے کپڑے نا اوے حج 3 پیس تے نہیں ہوندا نا انہیں آکھیا مولا علی کو پوچھن لگا اتنی دیر میں مولا حسن پاک قریب آ گئے سن ہاں کہنا جس نے جڑے حج کر کے آئے ہو تانوں میرے نال زیادہ پتہ ہے جڑے حج کر کے آئے ہو جس بندے نے حج دا احرام بننا ہوئے تے شتر مرغ دے انڈے بھن کے کھائے او دا کفارہ کی ہے کہندا مولا علی نو مسئلہ میں پہلے کسی ہور کول بھی پوچھیا انہیں آکھیا انڈے تو کھائیں مسئلہ میں دساں 368 چک والے انی دیر نو امام حسن مجتبیٰ علیہ السلام قریب آئے قریب فرمایا بابا علی اس سوالی سے کہہ دیں جنہیں آنڈے پون کے کھا دے سوں اونیاں اونٹنیاں لوے انہاں نو حاملہ کرائے جنہیں بچے پیدا ہون راہ خدا وچ آزاد کر دے اور سوالی کہن لگا حمل تے ضائع بھی ہو جاندے حسن مجتبیٰ فرمایا آنڈے بھی تے گندے نکل آوندے منہ روزہ قرآن تے دونوں ہاتھ ہیں جنہیں علی ولی اللہ تے شک کر دینے سب گندے آنڈے حمل ضائع ہو جاندے نے فرمایا آنڈے بھی تے گندے نکل آوندے میری کیا مجال میں حسن مجتبیٰ دی شان پڑھا جڑا ہے ہی رسول دا پتر اے بندہ منو کہندا ہے تہاڈی سمجھ نہیں آوندی میں کہیا کیڑی اگر نسل ٹور دی پیو تو امام حسن امام علی دے پتر نے تسی کہندے ہو رسول دے پتر نے میں کہیا اسی نہیں کہندے قرآن کہندا کھول ہاں قرآن پاک تیسرا پارہ سورہ آل عمران آیت نمبر 61 ابنانا و ابناکم تسی اپنے پتر لے آؤ میں اپنے پتر لے آؤں میں کہا قرآن کھول کے دا سے مبالج مصطفیٰ کیڑے پتر لے کے گئے نے جے حسن حسین پتر رسول دے نہیں تھے آندھے تو انو شیعہ نو صرف مبالے والی آیت آندھی ہے ہور تے کوئی آیت نہیں نہ آندھی جدے نال ثابت ہوئے کہ امام حسن مجتبیٰ رسول دے پتر ہیں میں کہا میرے کو ہو رہا تھا سن لا میں حیدری ہاں میں کہا ستواں پارہ ہے سورہ انعام میرے کو نمبر 16 میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان بسم اللہ الرحمن الرحیم بتلک حجتنا آتیناہا ابراہیم علی قومہ نرفع درجات من نشاء ان ربک حکیم علیم ووہبنا له اسحاق ویعقوب کلا ہدینا ونوحا ہدینا ومن قبل ومن ذریته داؤد وسلیمان وایوب ویوسف وموسى وہارون وکذلک نجزی المحسنین وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین واسماعیل والیسع ویونس ولوطا وکلا فضلنا علی العالمین ومن آبائهم وذریاتهم واخوانهم واجتبیناهم وہدیناهم الی صراط مستقیم میں ترجمہ بھی کرانگا میں تراویاں شروع نہیں کر دیتی ہیں ساری آیتاں دی تشریح نہیں شیعہ سنی پراوو آئے دے ٹکڑے دی طرف تھوڑی توجہ چاہن اللہ قرآن فرمایا وزکریا ویحییٰ وعیسیٰ خالق فرمایا عیسیٰ نبی ابراہیم نبی دا پتر ہے عیسیٰ نبی ابراہیم نبی دا پتر ہے مسلمان عیسیٰ نبی دا تے پیو کوئی نہیں سی کہ عیسیٰ نبی ماں مریم دی نسبت نال ابراہیم دا پتر کہلا سکدا امام حسن زہرا دی نسبت نال محمد دا پتر کیوں نہیں کہلا سکدا آیت تطہیر نے دس دیتا امام حسن مجتبیٰ معصوم ہیں پنڈ والے معصوم یا معصومہ انہوں کہیں دیں جدے نڑے شیطان نہ آوے تو شیطان جدے مگروں ہی نہ لوے تیسرا پارہ کھول سورہ آل عمران 12 رکوع پڑھ حضرت مریم سلام اللہ علیہ دی والدہ حنہ بنت فاقود نے دعا منگی نہیں ہوئی صحابہ کا بدریت من الشیطان الرجیم یا اللہ میری بیٹی مریم نو تیری اولاد عیسیٰ علیہ السلام نو معصوم قرار دیں اللہ نے معصوم بنا دیتا مسلمانہ قرآن تے سمجھ کے پڑھنا چاہیے قرآن صرف ختم تے تراویح شبینی آواز تے نازل نہیں ہویا نہ بندے مارن آیا اللہ نے سمجھ بات نازل فرمائے ماہ رمضان قرآن سمجھ قرآن سن اگر عیسیٰ علیہ السلام دی
نانی جان دی دعا نال جناب مریم تے عیسیٰ معصوم ہو سکدے نے، پاک مصطفیٰ دی دعا نال جناب زہرا تے حسن حسین معصوم کیوں نہیں؟ امام حسن مجتبی رسول دے پتر ہیں تے معصوم ہیں تے سردار ہیں، کولو گل نہیں کر رہے۔ ابن ماجہ سیاسی کتاب ہے اور ترمذی شریف ہے، نبی پاک فرمایا علی حسن و حسین سیدہ شباب اہل الجنہ، حسن حسین جنتی جوانہ دے سردار ہیں۔ جنتی شیعہ سنیو یہ حدیث حضور دیا ہے، حق کے سچ ہے، لیکن بنو امیہ اینڈ کمپنی دے سامنے جدو یہ روایت آئی انہاں تھوڑی جی پچر نال لائی، انہاں کیا نبی آکھیا حسن حسین جنت دے جوانہ دے سردار نے تے فلانے فلانے بوڑھیاں دے سردار۔ قرآن سامنے منہ روزہ بڑھیاں جنت سے کوئی نہیں تے جانا، کوئی نہیں۔ جڑے بزرگ بیٹھے ہو معاف کر رہے ناراض نہ ہویا ہے، او بڑھا تے کار کھنگے نو کہیں دیئے یا اے نو رکھ سلوات پڑھے بابا دے آجا منو رکھ رہا وہ تے کار نہیں ٹکنے تو جنت بڑھے لائے جانا کوئی حجاق کر۔ اہل بیت دے مقابلے مولوی صاحب انہاں کہ حسن حسین جنتی جوانہ دے سردار نے تے ساڑھے بڑے نا میں نہیں لینا فلانے فلانے بڑھیاں دے سردار۔ وہ بلغ آدم کہیں دے سن جنہ دا نا لیا تھے مشکل پیدا ہوں دی اللہ جانے اگے کی بنے دا۔ بڑھیاں دے سردار میں تو اندر سن حضور علیہ السلام مولوی آرمون بسوڑ کے نہیں سن پہندے، سرکار مزاح بھی کر دے سن۔ پاک نبی دے مزاحاں چو ایک مزاح ہے عطا تجوز من انصار، ایک مائی آئی پاک رسول کو یا رسول اللہ او دلا ربک اللہ کے دعا کرو اللہ منو جنت دوے۔ نبی پاک فرمایا ان الجنت لا تدخل العجز، شرح ابن ابی الحدیث تو پڑھ رہے ہیں۔ نبی پاک فرمایا جنت اس کسی بڑھڑی جانا نہیں، کسی مائی وہ بڑی پریشان ہے کہ سرکار تسی اعلان نبوت کیتا ہے 40 سال بعد تسی پہلے اعلان کر دے میں جوانی کلمہ پڑھتی جنت جانا۔ فرمایا جنت کسی مائی نہیں جانا۔ اتنی دیر نبی پاک دیتے عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ وہ قریب آئے اور مائی آندے تو نبی دا چاچا ہے تو ہی سفارش پا، وہ اگے ہویا سفارش کرن نبی کہا فرمایا تو مائی دی گل کرنا جنت کے بڑھے بھی نہیں جانا انہوں نے اپنی پہ گئی۔ مائی بیچاری پریشان ہو کے واپس مڑی تے نبی پاک نے حضرت بلال نو بھیجیا جا اسماعیل نو لے راج کدھر انہا للہ نہ ہو جائے ایسے کام ہے کیونکہ تو میرا عاشق ہے، یہ میری عاشقہ ہے، شیعہ دیاں جانا قربان۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ صحابی موزن رسول ہے جنہوں حسنین بھی نانا کھیں، اہل بیت وفادار ہے غدار نہیں، وفادار صحابی اہل بیت محب ہے، موزن رسول عاشق رسول۔ مائی نو لے کے آئے تو مائی آکھے کہ اللہ قرآن چاہت نادر کیتی ہے منو جنت لبے کہ حضور فرمایا نہیں میں پہلی گل تے قائم جنت نہ کسی بڑھڑی جانا بڑھڑے نہ مائی جانا نہ بابے۔ پریشان ہو جا حضور ارشاد فرمایا 27واں پارہ سورہ واقعہ نہیں پڑھیا انا نشانہ ہونا نشان بجلنا ہونا بکارا۔ ترمذی شریف ہے جلد 275 ورگے دا سجا پاسا باب صفات الجنہ تبادل نبی پاک فرمایا میں حق کہ سچا کہ جنت نہ کسی مائی جانا نہ بابے جانا نہ بڑھڑی جانا نہ بڑھڑے جانا، لیکن جڑی مومنہ مائی ہوئے گی یا مومن بابا ہوئے گا جنت ہو دے 700 میل دے فاصلے تے ہون دے جنت وچوں کیسی خوشبو نکلے گی جنوں سونگ کے کوئی مائی مائی نہیں رہے گی، دی جوانی لوٹ آئے گی زلیخا دی طرح، کوئی بابا بابا نہیں رہے گا، وہ بھی این شباب وچ آ جائے گا، این شباب وچ۔ قرآن کے حدیث نال میں گل واضح کر دی تیشیو سنیوں کسی دن دل آزاری میرا مقصد نہیں، قرآن و حدیث نال گل واضح ہو گئی۔ جنت نال کسی مائی جانے نہ بابے جانا، جس مائی بابے جنت جانا ہے جوان ہو کے جانا ہے۔ حدیث ہے نہیں ہوئی ہے تے صحیح ہے حسن حسین جنتی جوانہ دے سردار نے، تو کہنا ساڑھے وڈ کے بڑھیاں دے سردار نے جدو جنت ہی بڑھیاں کوئی نہیں جانا تے سرداری کی تھو سلوات پڑھے بابا دے بلندہ۔ سردار امام حسن پاک نے سردار امام حسین علیہ السلام میرے حسن مجتبی نہ کوئی علم چرال سکتا، نہ کوئی علم نہ کوئی سخاوت وچ، نہ کوئی نجابت وچ، نہ کوئی عصمت وچ، نہ کوئی طہارت وچ،
جنگ جمل اور جنگ صفین وچ علمدار لشکر حسن مجتبی سن، انہاں دے بہادر ہون دی نشانی۔ سخاوت اتنی امام حسن مجتبی دا دسترخوان عرب و عجم وچ مشہور ہے۔ لوہے کمل تو انواج پنڈ والے اداس جانا، جس بندے دی مشکل وڈی تو وڈی مشکل جڑی حل نہ ہوندی ہوئے، کار وچ امام حسن مجتبی دے نا دا دسترخوان بچھائے، حسب توفیق مومنہ دی خدمت کرے، انہوں لنگر کرائے، مشکل جانے حسن مجتبی جانے۔ جڑے بچے شادیاں دے مسئلے چ پریشان ہیں اور شادیاں کوئی نہیں ہوندیاں، تو پھر وہ امام حسن مجتبی علیہ السلام دے دسترخوان دے نال ولیمہ رکھن جناب قاسم علیہ السلام، جناب قاسم دا ولیمہ رکھن، جڑے واجبات دے مسئلے تے بچیاں دے واجبات تو سبکتوش ہونا چاہتے ہیں، انہاں دیاں شادیاں بھی جلد ہو جاندی۔ صلوات پڑھیں باواز بلند درود کرا۔ اے پوچھا کس نے علامہ صاحب بتائیں جناب حلیمہ کا دودھ پیا تھا یا نہیں پیا تھا؟ میں کوڑ سیڑھی پہ بڑھاندہ تھا۔ لیکن یہ کہ میں قرآن سنا دینا تو کہ قرآن دی سیڑھی سننی جتے سن لو، قرآن سنا دینا، حدیث سنا دینا۔ سورہ قصص دی تلاوت کر جا، اللہ قرآن فرمایا ہے سورہ قصص 20 پارہ ہے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلِ، معاف کرنا۔ اللہ فرمایا ہم نے ہر قسم کا چاچا جی دودھ حرام قرار دیا موسیٰ پر سوائے اس کی ماں کے۔ موسیٰ چھوٹا نبی ہے، مصطفیٰ بڑا نبی ہے، موسیٰ جزوی نبی ہے، حسنین دا نانا کڈی نبی ہے۔ جدو چھوٹا نبی بغیر اپنی ماں دے ایرے گیرے دا دودھ نہیں پیندا، تے حضور نو غیر دا دودھ پیا کے تیرو لب دا کی دا چلے تے حدیث رسول بھی سنا دینا۔ شہر شرح علومہ کتاب ہے، حدیث رسول کتاب نکاح حضور فرمایا وَرْتُزَيْتُ مِن بنی زہرہ، نبی پاک فرمایا مجھے بنی زہرہ خاندان کی عورت نے دودھ پلایا۔ جناب سیدہ آمنہ سلام اللہ علیہ بنی زہرہ خاندان دیا سن، یہ کہہ کہ حضور نے کسی غیر دا دودھ پیتا ہے، قرآن دے بھی خلاف ہے، حدیث رسول دے بھی خلاف۔ رسول فرمایا مجھے بنی زہرہ خاندان کی عورت نے دودھ پلایا۔ کسی جگہ حضور دا فرمان نہیں کہ میں فلانی بی بی دا دودھ پیتا۔ دو گلا۔ تیسری گل یہ کیا جائے کہ غیر معصومہ دا کسی حضور نے غیر معصومہ دا دودھ پیتا ہے، یہ گل تاریخ دے بھی خلاف ہے۔ گویڑی بندے بیٹھے ہو، پنچایتہ چ بھی بہندے ہو، سمجھدار ہو۔ تاریخ کامل 1 مروجو ذاہب 2 البدایہ بن نہایہ بن کثیر شامی 3 سیرت نبی شبلی نمانی 4 رحمت اللہ بن سربار ندبی 5۔ یہ 5 تاریخ دیاں کتاباں چے کہ نبی پاک صاحب الاولاد دی دنیا تے آمد تو پہلے نبی دے والد گرامی حضرت